دے فرشتے نازل ہوندے نے جدوں نماز دے اندر پڑھدے نے فرمایا جدوں نماز دے اندر کہندے نے اللہ نے سن لیاں ساڈیاں حمداں اللہ نے سن لیاں ساڈیاں تعریفاں جیڑیاں اسی رب دیاں کیتیاں نے پیچھے کر کے آیا نا ربنا ولکل حمد حمدن کثیرا طیبا مبارکا فی یہ اللہ نے صرف اہل حدیث نو شرف بخشے دعا پڑھن دا اور کوئی نہیں پڑھدا جے ربنا لکل حمد کم چلاندے نے صحیح حدیث ہے فرمایا جڑے بندے نے کیا ربنا ولکل حمد حمدن کثیرا طیبا مبارکا فی ایک صحابی بیان کردا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم سانو نماز پڑھاندے نے پئے پڑھاندیاں میرے نبی نے آکھیا سمع اللہ لمن حمیدا ایک صحابی آندا ربنا ولکل حمد حمدن کثیرا طیبا مبارکا فی میرے نبی نے سلام پھیریا آپ فرماندے نے دعا کنے پڑھی ہے میرے مگر بلند آواز دے نال یعنی کہ نبی دے صحابی نے دعا مکمل پڑھی تے میرے نبی نے اس دعا نو سنیا بھی ہے ایک صحابی ڈردا آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا میں پڑھی ہے کیا فرماندے نے لقد رأیت بضعۃ وثلاثین ملکا اس دعا نو لکھن واسطے 29 تو 30 فرشتے اگے اگے پہ ہوندے سن 30 فرشتے اور لکھنا چاہندے سن فرمایا کہ مومنہ دے نال نماز چ بھی شامل ہوندے نے جدوں نے کلمات آکھے نا اور ایک ہور حدیث اندر میرے آقا فرماندے نے جڑا بندہ اس دعا نو پڑھدا ہے او دی دعا فرشتیاں دی دعا نال مل جائے غفر لہ ما تقدم من ذنبہ جے دی دعا فرشتیاں دی دعا نال موافقت کر گئی اس بندے دے اللہ پچھلے گناہاں نو معاف کر دیندا ہے ہن تیسری حدیث آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اذا امل امام فامنوا آکو سبحان اللہ فرمایا جدو امام آندا والا الضالین تے پچھوں کی کہنا اوے اچھی آکھیا کرو ڈریا نہ کرو نہ خرچہ ہوندہ نہ پرچہ ہوندہ ہے فرمایا جیڑے کافر لوگ نا مشرک انہاں نو چیڑے آمین وہ چیڑ دے نے تو یہ دا معنی اللہ قبول کر ساڑی دعا نو قبول کر جیڑی منگی فرمایا اذا امال امام فامنو جدو امام آمین آندہ ہے والا ظالین تو بعد آمین آندہ ہے فرمایا جیڑے بندے نے بلند آواز نال بھی کہہ دیتا آمین فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ او دا آمین فرشتیاں دی آمین نال موافقت کر گیا فرمایا اس بندے دے بھی اللہ پچھلے گناہ معاف کر دیندا ہے ایک کچا مسئلہ نہیں جے صحیح البخاری شریف دی حدیث ہے 780 نمبر جار سرچ کر کے ویکھ لیں میری گل تے یقین نہ کر اپنے امام تے مولوی دی گل تے اعتبار نہ کر خود جا کے ویکھ میرے سونے نبی دے فرامین نو ویکھ تیرے مسئلے حل ہو جان گے لڑائی دا روڑا ہی کوئی نہیں جھگڑیاں دا فساد دا روڑا ہی نہیں